كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم والصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا نور من نور الله وعلى آلك وصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہمایارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل سبحان پاک اللہ پائے غوث اعظم زیر سایہ ہر ولی سبحان اللہ بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ و عما والہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو سورہ مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا خلا کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنن رضی اللہ توفیق آمین اللہ رب العزت آج دی مقدس سالانہ محفل میلاد مصطفیٰ علیہ اتحاد و ثنا دے حوالے دے نال انعقاد پذیرے اللہ آقا کریم دے اوصاف دی برکت نال محاسن دی برکت نال محامد دی برکت نال سرکار دے پاک غلامہ دے ذکر دی برکت نال اللہ بزرگاں کو صحت عطا فرما آمین شفا یابی عطا فرما صحت کلی عطا فرما اللہ کرے یہ ٹھوک سلامت رہا آمین شالا کرے پیو ماں بیٹھا رہے جڑے رنگے چی باہ آمین اللہ رب العزت دی ذات پاک اساں سارے کو سرکار دا سچا سچا غلام بناوے آمین اللہ کریم دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس واسطے اللہ کریم دی ذات پاک نے جڑے زمین دے ٹکڑے دا انتخاب کیتا ہے وہ زمین دا ٹکڑا مکہ ہے سبحان اللہ رب العزت پاک محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس آپ جنرل مکہ المکرمہ دی سرزمین تے تشریف گنتے آئے ہن تا 40 سال تک آقا دی ذات پاک نے اپنی زبان مبارک تو اے نہیں فرمایا میں نبی ہاں بلکہ جیڑا بھی آقا دا چہرہ دے دائی بس ایو کچھ آکھ دیندائی اے چہرہ کڈاں جھوٹے دا نہیں تھی سکدا اے جڈا نہیں تھی سچے دا واہ تا آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس جلے این جگہ تے تشریف گھن ہے تا آقا دی ذات اپنی حیات طیبہ وچ اپنی زندگی اقدس دے اندر 40 سال دے بعد اپنی زبان مبارک نال فرمایا میں اللہ دا نبی ہوں۔ سبحان اللہ جماعت اہل سنت کا عقیدہ ہے کہ سرکار دی ذات پاک 40 سال دے بعد نبی نہیں بلکہ سرکار دی ذات پاک آپ جلے این زمین دے ٹکڑے دے قدم رکھائی اون ویلے بھی نبی ہے۔ سبحان اللہ آقا دی ذات پاک کو اللہ نے منصب نبوت تے فائز کیتا ہے مگر حضرات انبیاء کرام دا ایک خاصہ ہوندے حضرات انبیاء کرام کو اللہ کریم دی ذات پاک کے صفاتاں عطا کریں دن کہ وہ 40 سال تک گرد و پیش کو دے دیں اور 40 سال تک وہ لوگاں کو مشاہدہ کریں دن 40 سال تک لوگاں دے اندر رہتے اور لوگاں دیاں سارا کچھ معاملات کو دے دیں ول انہاں دے اندر جیڑیاں انہاں دیاں کمیاں کوتاہیاں ہوندیاں ول نبی ہناں دے اوتے بہتے بحث کریں دن ول انہاں دیاں کمیاں کو دور کریں دن ول نبی اپنی سیرت طیبہ دے نال اپنا اعلیٰ کردار اتنا کریں دن کہ ول لوگ اپنی تمام تر ساریاں شکلاں کو مکاتے ول وہ جب تک جیندے رہندن ول غلام محمد تے واہ ول وہ آقا کریم دی ذات پاک دے تابعدار بنویں دن اور تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دا کلمہ پڑھتے ول قیامت تک واسطے اعزاز حاصل کریں دن کہ اسائیں او لوگ ہیں جڑے محمد دے غلام ہیں اور صاحب ایمان ہیں۔ واہ تا آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک 40 سال دے بعد نبوت دا اعلان کیتا کیا سرکار دی ذات پاک 40 سال دے بعد نبی ہن کیا سرکار پہلے کہنا ہن اگر کوئی شخص این طریقے نال آکھ دے متن کدا اپنی کلاس وچ کھڑتے کوئی لیکچر سنتے اوندا چیتا نکل ونجے ول اتھا محلے وچ اپنی گلی وچ اپنے علاقے وچ اپنی بستی وچ بیٹھے شور شرابہ کھڑا کریندا ہوئے ساکو تا استاد دسے نبی تا 40 سال بعد نبی آئی اے تا چلو استاد تک واکھا نبی 40 سال دے بعد نبی ہے نبی کو لی پوچھو چا تسا نبی کڈن واہ تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس اپنی زبان مبارک دے نال خود ارشاد فرمایا پوچھن والے کونن سرکار دے صحابی محفل کہندا ہی صحابہ کرام دی اور جڑے پوچھن والے ہیں وہ سرکار دے قد آور شخصیات وچوں سرکار دے صحابی ہیں جدنا سیدنا حضرت جابر آپ نے سرکار دی پاک برگاہ چار کیتا یا رسول اللہ تساں نبی کڈن دے وے
تو تارے میرے مصطفیٰ دیات پاک فرما دے وینا کہ میں مصطفیٰ دیات پاک کو اعلان کیتے ہیں 5 سال گزرے 5 سال پہلے نبی کہنا ہم 5 سال تھی جن ہن نبیاں آقا دیات پاک کو اعلان کیتے ہیں 10 سال گزر گیا سرکار دیات پاک فرما دے وینا کہ میں 10 سال پہلے نبی کہنا میں 10 سال بعد ہن نبی بنا مگر صدقے تھی ونجا سائیں تھی زبان تو آقا دیات پاک نے فرما کون تو نبیوں و آدم بین الماء والتین سرکار دیات پاک نے فرمایا آدم علیہ السلام بین الماء والتین میرا آدم علیہ السلام بابا اجا مٹی تے پانی دے درمیان چن کون تو نبی یا میں ان ویلے بھی ہاں واہ ہن تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس اپنی زبان مبارک نال پہ فرمیندن اجا سیدی بابا آدم علیہ السلام گلگارے میں چن اجا پانی اور مٹی دے درمیان چن سرکار دیات پاک نے فرمایا میں اون ویلے بھی نبی ہم تا پتہ چل گیا جے کو غلط فہمی ہے دور کرے جے کو مغالطہ ہے دور کرے اور جیندا چیتا مولویاں پٹ چھوڑے او بھی ہی شاید ہوتے آقا دے فرمان دی بنیاد ہوتے اپنی غلط فہمی کو دور کرے جماعت اہل سنت تا اج بھی عقیدہ ہے اور یہ عقیدہ ساڈا اللہ دے قرآن تو بھی ثابت ہے محمد دے فرمان تو ثابت ہے ہی وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس کو اللہ نے فرمایا محبوب تسا جہان دے اندر اجا کئی چیز دا کوئی ثبوت کہنا ہے کوئی وجود کہنا ہے ایک سرائکی دے رنگ چ بئی طرح آدن یا خدا ہے یا محمد مصطفیٰ سبحان اللہ اللہ رب العزت دی ذات پاک نے چلو قرآن مجید دی ایک بیت آیت پاک دیوں چا والدہ ڈھم دی گال بن ویس حضرت سیدی بابا آدم علیہ السلام آپ دی جلے تخلیق تھی چکی آئی آپ جلے بن چکے ہیں وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ جلے لقب آپ کو پا دیتا گیا آئی تا اللہ کریم دیات پاک نے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کو صدا خدا تعالی دیات پاک نے فرمایا میرا آدم تگے بن اور میں رب تعالی دیات پاک نے جسمانی شکل دے اندر انہاں کو مرض وجود کر چھوڑے ہن میں رب دی ذات پاک چاہنا للملائکۃ تسجدوا لے آدم تو سارے فرشتے نا میرے آدم کو سجدہ واہ تا اللہ کریم ذات پاک نے فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ ہن جڑا یہ لفظ کرے نا وَإِذْ قُلْنَا ایندا ایک معنی تو نے جٹ والا کرے نا ایک معنی میں مولوی والا کرے نا جڑا جٹ والا ہے تو کو سمجھ آوے سی جڑا مولوی والا ہے او ول تو کو سمجھ آوے سی ہن جڑا جٹ والا معنی ہے اوندا ایویں بن دے اور آکھا جڈن اساں واہ واہ اور آکھا جڈن اساں سجدہ کرو تساں سارے فرشتے آدم کو اللہ دیات پاک نے فرمایا جنن اسا فرشتیاں کو آکھا کہ آدم کو سجدہ کرو یہ جٹا والا معنی ہن ایندا مولوی والا معنی کیویں بن دے اللہ کریم دیات پاک نے فرمایا وَإِذْ قُلْنَا اے محمد اون ویلے کو یاد کرنا سبحان اللہ اے مصطفیٰ اون ویلے کو یاد کرو جلے میں خدا دی ذات پاک نے تمام ملائکہ کو آکھ دیتا ہے کہ میرے آدم کو سجدہ کرو ہن اتھا اللہ کریم دیات پاک نے فرمایا محمد اون ویلے کو یاد کر سیانے لوگ ہی وے ہمیشہ وقت یاد او کو دیوایا ویندے جڑا اون ویلے ہووے واہ واہ وقت یاد او کو دیویندے جڑا اون وقت موجود ہووے وقت یاد او کو دیویندے جڑا اون ویلے حاضر ہووے وقت یاد او کو دیویندے جڑا موقع دیتے اون وقت بنفس نفیس جسمانی اور روحانی طور دیتے ہوویں خدا دی ذات پاک نے آقا دی ذات پاک کو ارشاد فرمایا محبوب اون ویلے کو یاد کرو پتہ چل گیا مولوی تا اج بٹھا دے جمن دے بعد 40 سال بعد نبی آئین مولوی جی قرآن پہ آدھے جرن آدم علیہ السلام دی ذات پاک کو ملائکہ سجدہ پہ کریں دیں اور جلے رب دی ذات پاک ملائکہ کو آقا ہی ان ویلے میرا محمد موجود ہے واہ واہ آقا دی ذات پاک ہن پہ تا جماعت اہل سنت عقیدہ ہے آقا دی ذات پاک دی ذات مبارکہ آپ 40 سال دے بعد نبی نان سرکار دی ذات پاک ہوں اعلان دا حکم 40 سال دے بعد دیتا گئے سرکار دی ذات پاک جمع ہن اون ویلے بھی نبی ہیں واہ اور آقا دی ذات پاک دا جلے ولادت تھئی سرکار دا جمنا تھیا سرکار دی تولد تھئی آقا دی ذات پاک جلے زمین دے ٹکڑے دوتے تشریف گھنتے آئے موقع دوتے جڑی بیبیاں موجود ہیں او ترائے ہیں جنہیں ڈونا میں تاری خدمت حوالے چا کرے نا ول تریجا کہیں ویلے ول موقع مل سی تاری خدمت ورکا ولاتے دسارے سا ایک سیدہ حضرت بی بی آمنہ جو کہ آقا دی ذات پاک دی اماں جان ہے جنہ میرے سائیں کو جائے اور جن وچو آقا دی ذات پاک دی ولادت مبارکہ تھی ہے اور سرکار دی ذات پاک دی والدہ ماجدہ دا آپ کو لقب ملے وگرنہ اے بھی میں اپنی زبان نال ایویں کھڑا آدھا ورنہ پورے قرآن مجید دا مطالعہ کرو رب تعالیٰ دی ذات پاک اے نہیں فرمایا کہ محمد جمے بلکہ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا ارسلنا اسا محمد کو بھیجے
اللہ اکبر ہن جمن ایندے تے تشریح کروں چا ول چس بن ویسی بھیجے ایندے تے تشریح کروں چا والی چس بن ویسی مگر کیونکہ دوویں چساں چاونیاں سے والی میں اگاں ٹر پونے پورے قرآن مجید دا مطالعہ کرو اللہ کریم دی آتے پاک نے کہیں جاد تے کہیں نہیں آکھا کہ محمد جمے محمد جمے محمد جمے ہاں نبی دی ذات پاک اپنی زبان تو آکھے میں جمع ہن اللہ سائیں کیا آکھے اللہ سائیں بیا لفظ استعمال فرمائے نبی دی ذات پاک نے بیا لفظ فرمائے نبی سائیں دی ذات پاک فرمائے میں جمع تے اللہ دی ذات پاک نے فرمایا میں بھیجے جلے اللہ سائیں آخری تے میں بھیجے نبی سائیں بھی تا آکھے نا میں تواڈے کولوں بھیجا ہو یا آیا پر سرکار دی ذات پاک نے فرمایا نا میں جمع آقا تساں کیوں آکھے میں جمع اللہ تساں کیوں آکھے میں بھیجے خدا دی ذات پاک نے فرمایا ایہو تا دسنا چاہنا جیڑا جم دے نا ان دا تعلق مخلوق نال ہوندے جیڑا بھیجا ویندے ان دا تعلق خالق نال اب میں خدا دی ذات پاک تو کو دساونا چاہنا متن تساں آکھائے اساں تے جمے ہیں نبی وی تے جمے امیراں دے پتر جمے نبی وی تے جمے فقیراں دے پتر جمے نبی وی تے جمے وزیراں دے پتر جمے نبی وی تے جمے آلہ دے پتر جمے نبی وی تے جمے فرمایا تواڈے تے سائیں دے آونے کدور ہادا درجے دا فرق ہے حضور کیا فرمایا بال جم دے ماں پلیت تھی ویندی ہے بال جم دے نال کپڑا چلاؤ اوہی پلیت تھی ویندے بال جم دے ناف کٹو جڑا آلہ ناف نہ لگ دے اوہی پلیت تھی ویندے سائیں اتنے پاکن جڑے زمین دے ٹکڑے دے جمن اوہی پاکن جن دے پیٹ چوں ہیں اوہی پاکن او کتنے پاکن او اج بھی قرآن پڑھو چا دلیلہ مل ویندے ثبوت مل ویندے اللہ اکبر نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ میں کوشش ایو کچھ کرے نا بھائی نعرے لنڈے ہی نہ لگیں نعرے پورے لگیں تاکہ لنڈا نعرہ ساکو نہیں چاہیدہ ساکو نعرہ چاہیدہ پورا چاہیدہ اور وال ساکو پتہ لگ ونے جڑے بندے دے متھے دے قبیلیاں ٹور دین او دا وال ڈاڈھا ہم دا ہی پتہ لگ ونے تے اساں بندے دا جڑا ٹیسٹ کرنے نا اساں اون دا ٹیسٹ لیبارٹری اچ کہیں نہیں کرے دے نہ ہی اون دا کول اساں سیمپل گھندے اساں دو پاکاں دے نا چڑے نے بندے دی طبیعت پتہ لگ ونے اور جڑے ساڈی لیبارٹری دے اندر دو پاکاں دا نا ہے نا وہ پتہ کون ہے ایک صدیق نبی علی ہے اللہ اکبر صدیق سائیں دے نا تو بھی پتہ لگ ویندے تے مولا علی مشکل کشا سائیں دے نا تو بھی پتہ لگ ویندے اے میں دو پاکاں دے نا تاں کھڑا گھنا اے ایویں سمجھو ٹیسٹ نیڈلز ہیں اے انہاں واسطے ہیں اے ٹیسٹ سٹکا ہیں انہاں واسطے ہیں جنہاں دے عقیدے ذرا ڈاما ڈول تھے ودے ہومن مگر سنیوں تک مبارک ہوئے باہمیں اساں راسو جنگل ہیں باہمیں راسو پہاڑ ہیں باہمیں راسو پسماندہ علاقے ہیں اور باہمیں اساں پہاڑاں دیا چوٹیاں تے راسو قیامت تک نہ صدیق دبوہا چھوڑے سو نہ علی دبوہا چھوڑے سو کیونکہ تواڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ارشاد فرمایا صدیق بھی ساڈے ہیں علی بھی ساڈے ہیں اللہ اکبر ایک لفظ وال اٹے گئے نعرہ خلافت نعرہ خلافت چلو میں بائی طرح کا نعرہ تحقیق تے اساں تہاڈی طبیعت بئی طرح تھیندی بیٹھی وے تے تہاڈی طبیعت اگر بئی طرح گھر وچ بیٹھی تھی ونجے اج کل 1122 والی سہولت ہے نا تے فوراً حکم فون کرن دے کوکو ساڈے کاکے دی طبیعت اولا تولا تھی گئی ہے اگر اون دی طبیعت تے اثر ہوسی تھوڑا تے میرے خیال دے اتھائی ٹریٹمنٹ کرتے دیکھ بھال کرتے کاکے کو اتھائی سما دے چلے ویسے اگر اون دی طبیعت زیادہ خراب ہوسی ہسپتال چا ویسے نا جتنی بیماری دی شدت زیادہ ہوسی نا تے میرے خیال دے ڈوز ہی زیادہ لیسن ٹیکے زیادہ لیسن انجیکشن ہی زیادہ لیسن میرے خیال دے لیکوئڈ زیادہ لیسن کیپسول زیادہ لیسن میرے خیال دے دیکھ بھالی زیادہ کرے سن تے جیندہ صحابہ کرام تے اہل بیت نہ سنتے جن دی طبیعت زیادہ خراب تھی گئی ہے ڈوز ودھاواں واہ واہ دلیلاں ودھاواں تے میں اگر دلیلاں ودھاواں لگ گیا ہوں نا تے میں ورکے یا قرآن دے والے سا یا محمد دے فرمان دے والے سا مگر تاری خدمت عرض کرنا چاہنا ایویں ہولے ہولے جلو پہ پاند کریں دے جلو اللہ کرے سی میں چھوڑی چھوڑی چال چلتے مدینے پہنچ واہ اے دفعہ وال تاری خدمت عرض کران چاہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سائیں اے بھی میرے سائیں دے غلام ہیں حضرت سیدی فاروق اعظم اے بھی میرے سائیں دے غلام ہیں حضرت سیدنا عثمان غنی اے بھی میرے سائیں دے غلام ہیں حضرت سیدی مولا علی مشکل کشا سائیں آ بھی میرے سائیں دے غلام ہیں مگر قربان تھی ونیا بئی طرح ہی آکھاں چاہ سیدنا صدیق اکبر نبی سائیں دی اکھ ہیں واہ ہائے ہائے سبحان اللہ آقا دی ذات پاک نے اپنی زبان مبارک نال فرمایا انتا ابو بکر عینی آقا دی ذات پاک نے فرمایا اگر میں محمد دی آنکھ دیکھنا چاہندے وے نا صدیق کو چا دیکھو واہ
اور سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا جائیں میں مصطفیٰ کریم دی زبان دیکھنا چاہندے وے عمر کو چ دیکھو، اور میں مصطفیٰ دا ہاتھ دیکھنا چاہندے وے تول عثمان کو چ دیکھو۔ اگلا جملہ بڑا پیارا دے ساتھ ہے، تاری طبیعت کو میں چلاونا چاہنا، آقا دی ذات پاک نے فرمایا جائیں میں محمد دی جان دیکھنی ہوئے علی کو چ حق، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، علی، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہن اتھا آقا دی ذات پاک نے کیوں فرمایا کہ سیدنا علی المرتضی میری جان ہے اور سیدنا عثمان غنی میرا ہاتھ ہیں اور حضرت عمر بن خطاب میں مصطفیٰ کریم دی زبان مبارک ہیں، اور آقا دی ذات پاک نے ایک کیوں فرمایا کہ حضرت سیدنا ابو بکر صدیق میں مصطفیٰ کریم دی ذات پاک دی آنکھ ہیں۔ ہن ایندے تے تھوڑی تھوڑی ایک نکی نکی تشریح کرتے اپنے علمی اوقات اور علمی بساط دے موافق او تری خدمت وچ حوالے کراں چا۔ آنکھ نہ ہوئے بندہ اندھا ہے، ہاتھ نہ ہوئے بندہ ٹونڈا ہے، جیو جیو، تھوڑی جن توجہ ہوئے، آنکھ نہ ہوئے بندہ اندھا ہے تے ہاتھ نہ ہوئے بندہ ٹونڈا ہے، زبان نہ ہوئے بندہ گونگا ہے، جان نہ ہوئے بندہ مردہ ہے۔ ہن آقا دی ذات پاک نے فرمایا جان ہی وے علی تے علی نہ ہوئے واہ، اللہ اکبر، بندہ مویا ہے، وہ ٹردا ہی ودے مویا ہے، کھاندا ہی ودے مویا ہے، پیندا ہی ودے مویا ہے، الیندا ہی ودے مویا ہے، گھر درپڑ ماری بیٹھے والی مویا ہے، ہوٹل دے جخ بیٹا مرندے والی مویا ہے۔ اللہ دی قسم ہے مولا علی سرکار کو آکھے آقا دی ذات پاک دی جانن سر نیزے تے ہوے در کر بھلا ہے چوبے رب دے والی جیندا ہے۔ واہ واہ، آخر وجہ کیا ہے؟ خالق دی ذات پاک نے فرمایا تاکو نہیں پتا ان دے اندر ہن جڑی روح پاتی گئی ہے نا ان دا عقیدہ ہے اور ان دے عقائد اور نظریات ہیں کہ میں اج بھی اپنی زبان نال مولا علی مشکل کشا کو محمد دی جان تسلیم کرے نا۔ قربان تھی ونیا تا سیدی حضرت آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات اقدس آپ جلے ان جگہ دے تشریف گھنتے آئے تا آپ دی ولادت جڑن تھی آئی تا اون ویلے موقع دے دو بیبیاں موجود ہیں، ایک آقا دی اما پاکن جندا نام سیدہ حضرت بی بی آمنہ پاک رضی اللہ تعالی عنہا سین دی ذات پاکن، اور ایک حضرت سیدہ صفیہ بنت عبد المطلب۔ حضرت بی بی صفیہ کون ہیں؟ ایک سرے کے بدلاواں چا اے میرے نبی سیں دی بوا ہے۔ اللہ اکبر، بوا میرے خیال دے ابے دی بہن ہوندی ہے، سبحان اللہ، جنہ دا سر ہلنا بند تھی کہ میں کیا محسوس کر رہا، کیا بات ہے، اور جنہ دا سر چلدا پہ اتھو تا میں کچھ محسوس کریندا ہی بیٹھا۔ ہے دوا وال آکھاں چا جیڑی ابے دی بہن ہوندی ہے او کو اساں سارے بوا آدے، اور آقا دی ذات پاک کو صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ یہ جڑا بڑا سارا نخل کھڑے، یہ جڑا بڑا سارا درخت کھڑے، اور درخت عرب دے اندر کیڑا پاتا ویندا ہے؟ کھجور دا، سرے کے چکا کھجی۔ آقا دی ذات پاک نے فرمایا جڑا کھجور دا درخت ہے نا اے مومنہ دی بوا ہے۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ بوا تا او ہوندی جڑی ابے دی بہن ہوئے تے این کو کیوں آکھا گیا؟ تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا اللہ دی ذات پاک جلے حضرت سیدی باب آدم دے بناون دا ارادہ کیتا ہے تا خالق دی ذات پاک نے تمام ملائکہ کو حکم دیتا کہ تساں مٹی چاہو۔ حضرت سیدی آدم دے جسد مبارک واسطے جڑی مٹی جمع کیتی گئی ہے جین دے وچوں تا باب آدم دا جسد مبارک تیار تھی گیا ہے، باقی جڑی مٹی بچی آئی نا چونڈی خان اللہ سے ہوندے وچوں کھجی پیدا چ کیتی تہیں وجہ واسطے اے ساڈی ول بوا تھی گئی ہے۔ تا خیال کیتا کرو اگر اے درخت کھڑا ہوئے تا ول ایکو پٹ تے ایڈے ایڈے نہ کیتا کرو تے نہ ہی سانجے بنے تے کھڑتے ہی شودے کو کھچکایا کرو، نہ ہی اگاں پیچھاں کیتا کرو، ہاں بھاویں شتیر بناتے کوٹی دی چھت تے لا چھوڑا کرو، ول میں تو کو ناچ سنے نا چھڑیاں دی چھت ہی شتیر ہن کھجور دے، اللہ اکبر، چھڑیاں دی چھت ہی شتیر ہن کھجور دے دے دی ہے دنیا تے جلوے ہن حضور دے، تڈیاں دا بستر ہے سرانا ہے کبال دا، پتھراں دے دیرا ہے آمنہ دے لال دا۔ اللہ اکبر، تا آقا دی ذات پاک جرن این جگہ دوتے تشریف گھنتے آئے یا سرکار دی ولادت تھی آقا دا جمنا تھیا، سرکار دی تولد تھی تا آقا دی ذات پاک دی بوا انتظار اچ کھڑیان کہ اللہ کریم ذات پاک میرے بھرا دی نشانی میں کو دے سن وال میں اپنے لاڈ پورے کرے ساں، اپنے ارمان پورے کرے ساں اور اپنے دل دی حسرت پوری کرے ساں۔ حضرت سیدہ بی بی صفیہ پاک آپ کو اطلاع ملی کہ اللہ کریم ذات پاک نے تواڈی بھیرا کو ایک پوتر دیتا، حضرت بی بی آمنہ دی گود دے اندر لخت جگر آ گئے۔ ہن بوا خوش تھی گئی تے میرے خیال دے بھینی کو مان دا ہوندا ہی ہے۔
اور بھینی تا چاندی آئیہ کو جن اللہ کرے ساڑا بھیرا سارے نال بولے ہی ودا اللہ وہی ودا تواری خدمت چی عرضے منہ نہ وٹایا کرو اے پرایا دھن ہے منہ ونجایا نہ کرو اے پرایا دھن ہے اگر کنا گھر ریچی آ ونجن نا منہ تے بارہ نہ وجایا کرو اے پچھلے دھڑکے دے من تو سائیں منہ وٹا باؤ ڈساو ایندہ گھر کو ایندہ بوہا کیڑا ہے اے بیچاری کیندے بوہے تو تے ویسی آج بھی اگر دھیاں لے بیٹھے ہوئے تا تاڑی خدمت عرض کرنا چاہنا حق کی دیو پر منہ ہی سیدھا دیو آقا دی ذات پاک آپ جلے بارو سفر تے آمین ہاں سرکار دی ذات پاک پہلے جڑے گھر رچ آندے نو گھر فاطمہ تزہرا دا سبحان اللہ آقا دی دھی پاک تائی اور نبی دی ذات پاک جلے دھیاں دے گھر رچ ویندے ہن سائیں دی ذات پاک دی سیرت دا مطالعہ کرو آقا دی ذات پاک کنا خالی ہاتھ نہ گئے ہن نبی دی ذات پاک کچھ نہ کچھ گھن تے گیا تا تاری خدمت چی اپیل ہے ماشاءاللہ اڈے توڑے نال ہیں دکانہ توڑے نال ہیں ہٹیاں شٹیاں توڑے نال ہیں چوک شوک توڑے نال ہیں ذری گیا پیا جی یار کو کہیں ویلے ملتانی کلفی دبواتے بھرواتے آندے وے ایویں کہیں کہ ویلے نیانیاں واسطے کچھ گدی آئے کرو باہر ویندے وے اے دے خرچے کرندے وے جے کو انور دی تے کو دال کھواواں تے کو یار دے دال کھوائی چنگی لگ دی ہے ویری پیو نہ لے دشمنی پیو تے ماں نہ لے آج وقت ہی اے بیٹھن انہاں دی خدمت کر گن جمعراتی دے کلاں دے تے دا تھال بھر دے دے تھیں جیو ناک نموز لکھے تھیں مہینہ کو کھویندہ ہم جیندے پوچھتا نہ ہمیں منافق کا کون لوگوں کو بہتے کھویندہ بیٹھے پتہ چل گیا جہان جو منافق ہے جڑا جیندے نہ پوچھے مرن دے بعد تھال بھرتے دے بے پتر چنگا ہو ہے جڑا جیندے خدمت ہی کرے جڑے بابا دنیا تو پردہ کرے اور روندہ نہ مر رہے اولاد دے حق جو دعا کریں دا اور ہی وجہ واسطے آقا کریم دی ذات پاک نے فرمایا اے توڑی جہنم ہی ہے توڑی جنت ہی ہے اگر انہاں کو کیتو ہے ناراض اے توڑی جہنم ہے اگر انہاں کو کیتو ہے راضی تولے توڑی جنت ہے جہنم نہیں کھٹنی تو ساں جڈنی کھٹنے تو ساں جنت کھٹنی اللہ اکبر تا جو ہی بی بی اور بال کو چاہتا آپ فرمیندے بال کو چاہتے میں باہر ویندی پیام تاکہ بال جو جمع ہی کو دھماما ہائے ہائے آپ فرمیندے میں دھمامن واسطے باہر جو چاہتے میں گئیاں سرے کے چاکھاں چاہ کہ ایک اجاں پیر در سال تو باہر آئی تھے ایک اندر آئی بالی میں لپٹ ہوئی کپڑے بیچ غیبی چو آواز آئی صفیہ بال کی دے چاہیے نہیں میں کہ دھمامن فرمایا دھمیدہ تا ہونا کوئی جڑے پلی تو میں سائیں دا پا آپ فرمیندے میں سائیں دے اتے جڑا سبز رنگ دا کپڑا آئی میں جو ہٹایا تے اپنی آنکھ نال ڈٹھا تو میں کیا ڈٹھوں سر دے وچ کنگھی ڈیتی ہو جائے تیل لگا ہو جائے میں کیا ڈٹھا سرکار دے جسم تے خوشبو لگی ہو جائے اگلی لفظ دسا میں چاہ نافی کٹی ہو جائے ختم نہیں تھی آئے اگلا لفظ سرکار دیا تے پاک لباس ہی پاتا ہو جائے میں پیچھا موڑتے حضرت بی بی آمنہ کو پوچھا میں کہ تُساں دھمائے آپ فرمایا دھانتا دھمایا ہے آپ نے فرمایا دھانتے دھمائے آئیں ایک بئی طرح زبان چاہدن مخصول شدہ آئیں ناف بریدہ آئیں ملبوس شدہ ہن آپ نے فرمایا کپڑے پاتے ہوئے دھانتے ہوئے ہن تے اتنے سونے لباس اچ ملبوسن آج تک بڑے بڑے علماء دے قدم اچ بہتے دروازے کھڑکاتے ورگردانی کرتے پچھے سے بندیاں دے بال جمدن کوئی دائی دھمے دیے کوئی نان کے دھمے دن ڈاڈ کے دھمے دن نرسہ دھمے دن نکرانیاں دھمے دن کوئی تا ورک ولاتے دسو سارے آقا دی ذات پاک کو کہیں دھمایا عرب دے مولویان چپن فارس دے مولویان چپن ایران دے مولویان چپن پر سادہ ایک بابا بیٹا ہندوستان چاہی نو احمد رضا جیو اپنی زبان تو بابا بول بیا آپ نے فرمایا کوئی دساوے بامے نہ دساوے پر اساں عاشق تا چپ ہی نہیں کریں اساں سائیں دے غلام تا خاموش ہی نہیں رہن دے اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار چا دسا آپ فرمایا میں دساواں سائیں کو کہیں دھوائے انہاں کہ کہیں دھوائے آپ فرمایا وہی تو اب تک چھلک رہا ہے وہی تو اب تک چھلک رہا ہے وہی تو جو بن ٹپک رہا ہے وہی تو اب تک چھلک رہا ہے وہی تو جو بن ٹپک رہا ہے آخر سو چھلک کیا ہے تو جو بن کیا ہے ٹپک کیا ہے اس سرے کی انٹو کر دے وال توڑی جان چھوڑ دے وہاں تے تُساں میرے کول سرخرو میں توڑے کول سرخرو اللہ کرے سویرے تُساں باہو تے گھر دے اندرو ٹورتے ونجو بارو کھیت چھیت پھیر رہو جلے تُساں بارو کھیت پھیرا سو میرے کال دے جلے گھر واپس آسو تو توڑے پانچے پسے ودے ہو سے توڑی جتی پسی ودی ہو سے ہون بندہ پوچھے پانی لاتے آئے میرے کال دے سارے آکڑے سو پانی لاتے کہنی سے آئے ایمیں تریڑ آئی
سرے کے تریڑ آ دے ایویں تریڑ آئی تے اساں تلے دے ٹردے ودیا سے فصل پھردے ودیا سے اے پانی دے قطرے لگ گئے اے جڑی تریڑ بارو آئی ہے ہیلی کاپٹر پانی ویٹ گئے ٹینکی نال پانی ویٹے وے یا اچھل اچھلتے پانی ویٹے وے مکائی دے پانی کہیں سٹے تا آپ دے سو تریڑ آئی کھڑی آئی تلے دے پانی سے کہیں سٹے سارے آکھ دے سو تریڑ آئی کھڑی آئی میرے خیال دے آکھ دے سو گڈی بارو کھڑی ہوندی چھت تے پانی کیڈو آئے آکھ دے سو تریڑ آئی کھڑی آئی موٹر سائیکل بارو کھڑے اندی ٹینکی تے پانی کیڈو آئے گدی تے کیڈو آئے آکھ سو تریڑ آئی کھڑی آئی کدا ہی تریڑ کولی پوچھے وے کدا ہی شبنم دے قطرے کولی پوچھے وے کدا ہی اونس کولی پوچھے وے اوے پانیاں تو کیڈو آئے اعلی حضرت پہلے دساری تے وہی تو اب تک چھلک رہا واہ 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 وہی تو اب تک چھلک رہا ہے اللہ تو اکبر اب تک چھلک رہا ہے وہی یا تو رسول اب تک اللہ چھلک رہا ہے وہی تو اب آگ تک چار چھلک یار رہا ہے وہی تو اب تک چھلک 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 رہا ہے چھڑے کے جا کا جا او ہوتا اجاں تک وستا کھڑا واہ آئے ہائے وہی تو اب تک چھلک رہا ہے جو بن آئے ہائے جلے سائیں دی ذات پاک دا نور مبارک آیا خدا دی ذات پاک نے فرشتیاں کو فرمایا جنتی چو نور دا پانی بھاراؤ جنتی چو نور دا پانی آیا خدا دی ذات پاک نے ید مبارک چاہتے یار دے جسم دے جلے پانی پلٹا نا تے جڑا جسم تا پانی لگ دے تلے ڈھاوے او کا دن چھٹے تلے ڈھاندے پین سرے کے جدن چھینڈ کان تلیاں پہ ڈھاندیاں اللہ دی ذات پاک نے فرمایا فرشتو جی فرمایا یار دے جسم نال لگے جنت تا نور دا پانی لگے نور نال چھینڈ کا بنتے تلے ڈھاویں جنتی جو نور دے پیالے جاؤ واہ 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 اللہ سیاں کیا کرا فرمایا پیالے ایڈو آڈو چ رکھو یار دے اللہ سیاں کیوں رکھوں فرمایا جڑا یار دے جسم نال چھٹے بن دے پانی دے قطرے ویسے نہ پیالے میں خدا کام لیتا ہوں اللہ انہاں چھٹیاں کو چھینڈ کو کی ہیں کام لے سے خدا دی ذات پاک فرمایا آسمان بڑے سا آسمان دے جتنے تارے حسین یار دے جسم واہ اعلیٰ حضرت عظیم البرکت فیوے فرمیندن وہی تو اب تک چھلک رہا ہے وہی تو جو بن ٹپک رہا ہے جو بنا دن جوانی کو اللہ دی قسم ہے تو سارے پوچھو چاچا بنی آئے بڑے چٹی داڑھی تھی گئے ہندے کول پوچھو چا کاکا تیری کتنی عمر اے بابا ہی آخرے سی کاکا میری 52 تو رکھتے 70 سال تک ہاتھ پیا پینا ہندی خدمت چارچ کرو اے دسا تو دی کالی آئی چٹی تھی گئی چٹی تھی تے اے چاند دے اتے جڑے آسمان دے اتے جڑے تارے کھڑن ان تارے دے بارے اے دساچا تو چاچا داڑھی چٹی کر بیٹے تو بڈھا تھی گئے جڑے حج تک تارے کھڑن اے تا بڈھے نہیں تھے انہاں دے تے بڈھے پتہ نہیں آیا اے آج ڈپر کھڑے مریندن آج تک اے اپنے جوبن تے جوانی کھڑے دکھیندن انہاں تے جوبن تے جوانی کتھوں ہے اعلی حضرت فرمایا وہی تو جوبن ٹپک واہ واہ وہی تو جوبن ٹپک رہا ہے وہی تو جوبن ٹپک رہا ہے میں مسلسل بولیندا کھڑا ای ہو جاندا نات خائی نہیں میں بولیندا نات خائی جھٹ دیر بعد دے ہاتھ چاہتے آکھو سبحان اللہ انہاں کو پتہ ہوندے مڈی دا میری مکی کھڑی ہے مگر احمد رضا 1 گھنٹے بعد تک وائنتے دسے سی ہن تقریر شروع کراں مگر کیونکہ علماء تشریف فرمائیں نعت خان حضرات تشریف فرمائیں قرہ حضرات تشریف فرمائیں باقی پڑھن والے بھی تشریف فرمائیں آدھا گھنٹہ میں توڑی تانگ رکھیے آدھا گھنٹہ میں ہن پڑھ گی دے جلے میں شروع کیتا ہوں ویلے 16 منٹان ہن جلے میں مکیندا پیا ہن میرے خیال دے 47 منٹ تھی گئے سارے وقت دی پابندی کیتا کرو کوشش کیتا کرو احساس کیتا کرو قدر کیتا کرو تواڈیاں دکاناں دے ٹائم ہیں تسیں سویرے دکاناں دے تے باونے تواڈے گاہکاں دا ٹائم ہے تسیں سویرے باونے تواڈیاں ڈیوٹیاں دے ٹائم ہیں تسیں سویرے ڈیوٹیاں کچھ کرنی ہوسن تگاریاں چاونیاں ہوسن کئی مزدوری کرنی ہوسی اساں رات کو جلے ویندے پے ہونے اللہ وقت جلے تساں اساں شام کو ویندے پے ہونے مطلب پروگرام پڑھ دے تے ریڑیاں والے بٹھیں دے سلا چاون آندے پے ہوندے یعنی او نیندر پکا دے روزی کرنا دے پے ہوندے اساں روزی کر دے گھر ویندے پے ہونے سمن واسطے ساڈا تے انہاں دا تبادلہ ہی روڈ دے اوتے تھیندے جلے اساں ایویں ایکسچینج تھینے ایک بے کو ایویں کراس کرنے کوشش کیتا کرو کہیں دا قدر بھی کیتا کرو کہیں دا احساس بھی کیتا کرو ساکو تہاڈا ڈاڈھا احساس ہے ساکو تہاڈا ایو کچھ احساس ہے اساں دے نماز مغرب دے بعد تساں محفل شروع کرو تے 10 بجے محفل مکا دو تاکہ ایڈو بھی سرخرو تھی ونجو نیندری پوری تھی ونجے سویرے جلے مؤذن اذان کھڑا دیندا ہوئے بندہ مصلی دے بیٹھ نماز ہی پڑھدا واہ ہیں اور ساری رات غلامی رسول میں موت بھی قبول ہے نماز سویرے پڑھنا قبول گئے بھالے سو جاگن کو بھالے سو ساری رات بہتے آکھن کو کیا فائدہ آیا تہاڈا کوئی فائدہ نہ آیا یہ ساری رات جاگو
تے سویرے رب دے ساڈ تے لبیک نہ آکھو دساؤ دسئی جاگن دا تہاڈا فائدہ کیا ہے نعرے مارن دا فائدہ کیا ہے تہاڈا ساری رات گلے پاڑن دا فائدہ کیا ہے مزہ تاں ہی وے میلاد دی چس چاونا چاہندے وے بننے دے ودے وے نماز دا ٹائم تھی گئے سجدہ دیو چا شاکر شجابادیہ دے تو دیوا بال دے رکھ ہوا جانے تے خدا جانے ہیں تو سجدہ کار چا قبول کرے تے بھاویں نہ کرے اللہ دی پاک بارگاہ دعا بھی نہ کرو رب دی ذات پاک نبی دے ہر غلام دے حفاظت فرماوے اللہ بزرگاں کو صحت عطا فرماوے ہی گھر دے وارث ہی گھر دے مالک اور ہی گھر دے سربراہ شالا کرے جنگل دا شیر نہ مرے اللہ کرے جنگل دا شیر نہ مرے اللہ دی قسم جلے جنگل دا شیر مرویں دے شاہی گدڑاں دے ہاتھ آویں دی شالا کرے شیر بیٹھے راویں شالا کرے پیو تے ماں بیٹھے راویں گھر دے سربراہ بیٹھے راویں اے جڑے رنگ چی بیٹھن اے رو پین اے جڑے رنگ چی بیٹھن مانن جڑے رنگ چی بیٹھن چھائن جڑے رنگ چی بیٹھن گھاٹا درختن انہاں ذریعے اکھیں نوٹنے رونقاں مک ونجیاں والے ایو کچھ اپنی زبان تو آدھے ودے سوں کپڑا پھٹے تے لگے تروپا دل پھٹے کی سینا سجنا باج محمد بخشا کی مرنا تے کی جینا